اللہ الرحمن الرحیم ناود علی مظہر العجائب تجدہ اون اللقاف النوائب کل ہم و غم سینجلی بعلی الہی اہتمام مجالس قبول فرما بانیان خمسہ ملک برادران ملک شانی دی توفیقات خیر رزق حلال کاروبار اچ میرا اللہ مزید برکت عطا انہ خلوص محافل و مجالس توام و نیاز نظور و ہدایہ اہتمام امور فرش عزا گریہ و بقا ماتمداری مظلوم کربلا دا سوا میرا اللہ بانی خمسہ دے جملہ مرحومین دی ارواح تک پہنچا خدایا درجات بلند فرما اس ذکر دی برکت نال جتنے مریض ہیں شفا عطا فرما مومنہ مخصوصہ مریضہ ہے میرا اللہ صحت کلی عطا فرما بے گھرانوں گھر عطا فرما الہی بے وارثوں وارث عطا فرما بے رزقیاں رزق عطا فرما خدایا بے ہدایتیاں ہدایت عطا فرما بڑے نازک دور اچ میرا وطن مالک ملک پاکستان دوام و سالمیت عطا فرما سنی شیعہ نو خدایا اتفاق عطا فرما دشمنان سیدانو تباہ و برباد فرما بقیت اللہ لازم وارث خون حسین وارث بقی وارث سیدہ امام الاسر جلدی ظہور فرما دعا دی قبولیت واسطے صلوات مولانا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات ان الدین عند اللہ الاسلام صلوات حاضرین و سامعین سادات مومنین اہالیان تلگنگ میرے بزرگان عزاداران امام سادات عظام میرے سنی شیعہ صاحبان گریہ کرنا رونا یا ماتم کرنا ایک ہی کیفیت دے مختلف نام جیڑا پوڑی تے بیٹھا ہے افسردہ چہرے نال او بھی مرن والے نال کوئی تعلق رکھتا ہے جیڑا بیٹھ کے رو رہا ہے اس دا گریہ دسدا ہے کہ اس دا تعلق زیادہ ہے کچھ کھلو کے ماتم کرن لگ پوندے نے جڑا ڈیڈ باڈی دے سرانے پیٹ رہے ہوندا ہے بندے دا مذہب نہیں پوچھدے نے رشتہ پوچھدے نے کہ لگدا نے تو ثابت ہویا کہ ماتم مذہب دا نہیں رشتے دا ڈیڈ باڈی کی فوتگی کی کیفیتاں ترے نے افسردہ چہرے والا بھی تعلق رکھدا ہے رون والا بھی ماتم والا بھی جتنا رشتہ بدلتا گیا اتنا اظہار ہوتا گیا جتنا ساک ہے اتنا سیک بندے نو سمجھ آئیے کہ ماتم صرف شیعہ کر دیں نہیں ماتم غم دی آخری انتہا دے اظہار دا ماتم جڑے بندے ماتم کر دے نے میت دے سرانے بندے دے کدی بھی مذہب نہیں پوچھا رشتہ پوچھ دے اے جڑا چوکھا پٹدا کی لگدا نے یہ مطلب انہوں نے پتہ لگتا ہے پٹن والا محبت تو پٹدا ہے نفرت تو نہیں پٹدا اور پٹن والے دے بندے کدی مذہب نہیں پوچھا رشتہ ہی پوچھا ثابت ہویا ماتم مذہب دا نہیں رشتے دا غلط غلام ہو گیا ملہ دو نمبری کی تھی 1400 سال جی شیعہ امام حسین آپ ہی مارے ہے آپ ہی رو پٹ کیوں گناہ بخشوائی پھر دے اور ویسے ایک گل تے ملہ تو بھی من گیا نا رون پٹن نال گناہ ود دے نہیں بخشوین دے نہیں ہاں 1400 سال جھگڑا نہیں مک رہا نسلیں بدلیاں نے سوال ہوئی رہے جی آپ ہی ماریا نے ایک قاتل امام حسین
اگر علم الکلام نال بندہ گل وچوں گل دا جواب دے تے بندا ہے اگر شیعہ امام حسین نو ماریا سنیاں مظلوم کربلا نو چھڑایا کیوں نہیں؟ سوال تے بھی ہے اگر شیعہ مار دے رہے سنی چھڑان کیوں نہیں گئے؟ آؤ جڑا 1400 سال ہی جھگڑا نہیں مکیا 5 منٹ وچ میں مکا دینا. شرفا بیٹھے ہو علاقے دے سنی شیعہ پڑھے لکھے صاحبان پنچایت دے لوگ 3 کیمرے لگے نے ایک کیمرے سنی شیعہ کوئی نہیں انہوں نہیں پتا سامنے 11ویں والا یا 12ویں والا میرے اندر دے عقیدے دا میں کوئی پتہ نہیں عقیدے دا تعلق اندر ہے اس ظاہر نو کیپچر کر رہے ہیں. آؤ تلگنگ خمسے دی آخری مجلس سے اینا کیمرے کو پوچھ لینے ہیں قاتل حسین کون ہے بڑی ایزیلی منٹ 5 لگن گے 3 کیمرے لگے نے ایتھے جناب تم ہی کھلو جا ایک پاسے اسی کھلو جانے ہیں تم امام حسین دے قاتلاں تے لعنت کر اسی امام حسین دے قاتلاں تے لعنت کرنے ہیں انہوں نے آخنے ساڈے چہرے دی ویڈیو بڑھاؤ 3 جج بعد وچ بٹھا کے انہوں نے آخنے دے چہرے ویکھن قاتل حسین تے لعنت پیندیاں بھیڑا کیڑا پیندا رہا. بہت شکریہ اللہ زندگی اطمینان کدے چہرے تے آئی کدے چہرے دی رنگت بدل رہی ہے یہ منٹ 5 لگن کے فیصلہ ہو جاندہ ہے. ہاں مناظرے دا تو میرا ملک متحمل ہی نہیں نا بڑے نازک دور وچ اور واحد اسیاں فقہ جعفری والے جنہاں کوشش کر کے فرقہ وریت روکی ہے ہوا نہیں دیتی ورنہ بخدا جڑا کتاباں چ لکھا ہے اسے آج تک پڑھے ہی نہیں. یہ دیانتداری ہے ساڑی اسی کنائے نال گزرنے ہیں صاحب فکر سمجھان لیکن ایک گل دا خیال رکھنا جس لئے امام حسین دے قاتلاں تے لعنت کرنی ہے نا پھر ملا پابندی شبندی کوئی نہیں ہونی قاتل حسین تے 7 پشتا ہوں تو لعنت شروع کریے یا پھر ویکھنے لعنت کی دے بیڑے بڑھ دی پھر پتہ لگ جائے گا لعنت کی دے بیڑے بڑھ دی اور لعنت تو پڑھی لکھی شے جنہاں دی سزا ودائی دیئے روٹ گٹائی دے نہیں تیرے حق سلامت بھائی مل کے بولو حیدری مہربانی مہربانی بہت شکریہ پھر ساڑی سزا ودا ایسا چونو آجی پورا شہر پھراؤ انہوں پاؤ بائی پاس سے سدھا بکھاریاں لموں کرو انہوں پٹن مرن انہوں نے سزائے ان سوڑ پہن دیا مکان بھی جی پچھلی باری ایس گلی ادھر بھی آمدے نے ڈکو جنہوں نے بس بھی کرو ایک کیسی سزائے لب دی سانے بے چین تو انہیں سزا ساڑی ہے پریشانی تینے بن اگر سزائے تو ساڑی سزا بدا سر مہربانی کرو سلوشن مسئلے دا حل جھگڑا نہیں یہ تے جاہل لوگ نے جڑے اپنے مسائل دا حل جنگ نال تلاش کر دیں تاریخ انسانیت گواہ ہے کوئی بھی جھگڑا جنگ نال نہیں ختم ہوئے ٹیبل ٹاک نال افہام و تفہیم عقل شعور قرآن حدیث آؤ مل بیٹھنے ہیں اگر اسی غلطہ سن سمجھا لو ٹھیک ہے قبول کرو جڑی ریالٹیز نے حقائق نے وہ ہے کہ تراوی شیعہ کوئی نہیں ماتم سنیاں کوئی نہیں رہنا سی کٹھے جڑی حقیقت ہے نا جی تراوی شیعہ جائز نہیں سمجھ دے ماتم سنی جائز نہیں سمجھ دے تراوی شیعہ ہاتھ نہیں لایا کدی ماتم و سنیہ ہاتھ نہیں لایا لانا پھر بھی کٹھے ہیں تو لڑ بھیڑی کے رہو تاں صلح صفائی نہ رہو تاں تو انہیں ویسے تھوڑا جا اپنے اندر شدت کام کرو نفرت گھٹاؤ محبت پیدا کرو تے حل میں دسنا پتر بے نماز ہے اس نماز کا دن نہیں پڑی وہ دے نال تے گزارا کر لینے جی اس کدی خدا دے کے سجدہ نہیں کیتا پھر اپنا کر کے ادھر نہ تے ہسی نہیں آپسی بھائی بھائیاں یار کلمہ تو اس کائنات دے مصطفیٰ رسول اللہ سے پڑھے ادھر سلوشن ہے میں دسنا پلیز اپنے ملک تے رحم کرو اپنے محلے تے اپنی سوسائٹی اپنے معاشرے تے رحم کرو ملن بیٹھنا دیو ادھر آسان حل شرعی حل ہے کہ تراوی والا ماتم والے کچھ نہ کہ ماتم والا تراوی والے کچھ نہ صرف اپنے ذہن کو سمجھاؤ تراوی گناہیں سنیاں واسطے ماتم حرام شیعہ واسطے تراوی والے کو اللہ ماتم دا سوال پوچھنا ہی کوئی نہیں
मातम वाले को अल्लाह तरावी का हिसाब लैने को नहीं। शुक्र है कब्र वक्खो वक्खरे, तरावी वाले की वक्री है, मातम वाले की वक्री। तो जे साडियां कब्र साझियां होंदियां सी कब्र विच भी हथी पे आना। प्लीज मेहरबानी करो, थोड़ी जी मुहब्बत पैदा करो यार। नफरत कोई हल नहीं। जिंदगी गुजर गई हथी पैंदियां ते गाली गलोच कटदियां ते काफर काफर आदियां। साल डेढ़ मुहब्बत नाल गुजारो, हाँ पता लगे कि लुत्फ मुहब्बत है या नफरत है। क्या कहने जियो। प्लीज मेहरबान। अच्छा वैसे आपस ही बैठे, नाराज नहीं होना। मेरे सुन्नी तरावी मातम वाले दो भी बैठे हो। 1400 साल शीयत तारीख कोई बंदा खड़ा होकर साबित करे कि फलां सन में शिया रमजान शरीफ ही 3.5 FIR दी सी। मेरा गिरबान पकड़ आई तक असी तरावी के खिलाफ FIR दी है। यार थोड़ी इबादत है तो नसीब हो गई। असी तो कदी नहीं ऐसा चाहना कि डको जी पिछली बारी 8 पढ़ते रहे जे, इन्होंने रोज़ियों 20 शुरू हुई ने, वो 100 पढ़ो। थोड़ी इबादत है। और मैं अप्रीशिएट करना अपने सुन्नी भाइयों, बड़ी हिम्मत है उन्होंने। रोज़ा रखे बंदा सौखा है, अफतारी के बाद सक्का पुत्र चंगा नहीं लगता। कसम है यार ली असी पढ़निया को नहीं, असी तुहानू प्रोटेक्शन देंगे। तो इतना हौसला थोड़ा जिहा तुसीं पैदा कर लो। साडे मातमी जलूस नूं सिक्योरिटी ना दियो, डको ते नहीं ना। कोई दीनी जहालत है, बिगाड़ मालत है, बिगाड़ माशरे च उसले पैदा होता है जिसले किसी की जिम्मेदारी अपने गल पा लो। तरावी वाले मातम वाले का क्या प्रॉब्लम? मातम वाले तरावी अपने अपने घर अपनी अपने कर, तुम रज के पढ़ो, असी रज के मातम करने, इशू कोई नहीं। इंज मौलवी के आखे ला के असी हथी पे हाँ। तो वैसे ठीक है, अगर कोई मातम गलत है तो असी छोड़ भी देने, सन समझा लो। शिया की कमजोरी जंग नहीं, शिया की कमजोरी कत्ल गारत नहीं, बम बलास नहीं। शिया की कमजोरी दलील है। साढ़े को कुछ मनवाना ही दलील नाल, छुड़वाना ही दलील नाल। दे दलील मातम गुनाह है, हराम है, असी छड़ देने। मातम का माना क्या है? मातम की डेफिनेशन क्या है? आओ मेरे अहले सुन्नत भाई, पढ़े लिखे नौजवान, मैं तुहाडे कोल मातम नहीं करा रहा, खुद मातमी है ना। दलाइल देना तो मेरी ड्यूटी से कम की तनख्वाह रसूल का पुत्र देंदा सी। मातम दे दलाइल देना मेरी ड्यूटी, क्योंकि खुद मैं मातमी है, डिफेंड करना मेरी। मातम आख्या किसनू गया? मातम का मान है आसान लफ्जां किसी की मोहब्बत में, किसी के इश्क में अपना नुकसान करना। बोले तो लगांग देना, किसी के सीने ते चपेड़ मारना मातम नहीं, अपना नुकसान है मातम। वो नुकसान असी हाथ नाल करिए, बलेड नाल करिए, छुरी मार के करिए, जंजीर मार के करिए। अपनी कंड ते जंजीर मारे, किसी की कंड ते नहीं मारे। बले में जी मातम हराम है, हराम है, हराम छोड़ देने। किसी के इश्क में, मोहब्बत में अपना नुकसान करना, यही है ना मातम। बोलो अब फिर मौलवी की चलाकी करता? हर बंदा अपने फील्ड चलाकी करता ना। मुल्ला जदन भी की, दीन च की। और नहीं, शहीद ने, शहीद जिंदा होंगे, जिंदा दी याद ही छुरियां मार मार के कख नहीं छड़िया। ये केड़ी फिक है? चोखा खून है, ब्लड बैंक च दो किसी मरीज का भला हो जाए। जिंदा दी याद कितने खून बहाना? ले या मन के उठने या शाह मना के उठना। दलील वड्डी या दे ना मन्ना मैं सैयद ही नहीं। ते जे मेरी दलील वड्डी है, जिद लैके ना उठी हुसैन की मजलिस अकीदा लैके उठी। अगर जिंदा की याद अपना नुकसान करना, खून बहाना बिद्दत हराम है, रख मौलवी के सिर ते कुरान। खाजा वैस करनी वट्टे नाल 32 दंत तरोड़े ने। जिंदा नबी की याद है या मुर्दा नबी की याद है? बोलो जिन्होंने समझ आई है बोले भाई। हाँ, खाजा वैस करनी मातम ही उस कीता है ना, अपने नुकसान किया है ना। किसी के मुंह ते वट्टे नहीं न मारे, 32 दंत तरोड़ी। ये मोहब्बत इश्क जिंदा नबी दा ही या मुर्दा नबी दा? कैसा मुसलमान तेरी मेंटेलिटी है? कितना मुल्ला परवर है, अपनी बारी मंडे मंडे कर लेना। जिंदा मुस्तफा की याद खून बहाना जायज है, जिंदा नवासे मुस्तफा की याद खून बहाना बिदत क्यों हो गया?
جانتے ہو خواجہ ویس کرنی صحابی رسول نہیں عاشق رسول ہے، دیدار مصطفیٰ نہیں عشق مصطفیٰ ہے۔ ویکھیا کو نہیں نبی پاک گئے نے 2-3 واری مدینے شریف گئے نے اگو دیدار کو نہیں، کوئی راز مالکاں دا نبی پاک ہوندے کو نہیں کہ تبلیغ تے گئے وہ پھر واپسی دی جلدی ہوندی ہے چونکہ اما آکھیا ہوندا ہے کہ اتھے رہنا کوئی نہیں۔ اچھا جڑے عاشق ہوندے نے نا ماما دے بڑے تابعدار ہوندے، ہائے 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 مہربانی مہربانی۔ وہ تریجی باری آئے تے خواجہ ویس کرن دا منہ لتھیا پریشان، ماں کیا پتر آ گیا اما آ گیا تیری بھی سمجھ نہیں آمدی، رہن دے 2-3 دن میں تھے تریجی بار نصیباں بچ کوئی نہیں پھر دیدار ہوئے۔ میرا پتر اندروں تے تین محبت ہے نا، کیا اندر دی محبت ابھی سلا ہوندہ ہے؟ اسے کہ اماں پک میں ہو گیا ہے نبی دا دیدار من کو نہیں ہونا، آج گل دس تو میں مدینے رہن کیوں نہیں دیں دی؟ ساریاں گلاں کتاباں چو نہیں جلب دیاں، کچھ فقیراں کو نہیں لے۔ اماں گل تے دس یہ چوکھا ران کیوں نہیں دیں دی؟ دے میں اجازت 2-4 دن آ ہی جانا نے نا۔ اسے کہ نا میرا پتر میں تینوں تھے رہن کو نہیں دیں۔ اما وجہ کی ہے؟ اسے کہ میرا پتر میں سنیا جڑا چوکھا مدینے رہندا ہے بدید ہو جاندا ہے۔ نہیں تسی کو نہیں مطمئن، میں جناب نے سنا زوار واسطے کے حکم کتنے دن کربلا معصوم دی زری ترو 3 دن 7 دن نکل لو۔ کیوں؟ ہسی تو اتنا عشق لے کے گئے ہیں، خود امام فرمائن ٹر جو سارے ظرفان دا پتہ ہے نا کیپیسٹی دا پہلے دن زری چ گئے ہو عقیدت ہو رہے، دوجے دن تریجے دن اگے پیچھے شاپنگاں او ہوٹل تو کھانا کھاؤ یہ وہ، سارے ظرف اتنے ہی نے۔ مالکان دا دل کردہ ہے پیالہ بھرے ہوا لے کے نکل جانا۔ قرب معصوم برداشت کرنا بڑی بات ہے، کوڑ بے کیا دے رہے نے جادوگر ہے۔ اس واسطے حکم ظرف چھوٹے ہو سکے میرا پتر ظرف ساڑھے اتنے نے چوکھا نہیں روی دا، بس ایتھے رہے کہ لو لال ہے تو تر جائیں گا۔ خواجہ ویس کرنی زندہ نبی دی یاد وچ ماتم کیتا ہے، اسی چھری نال کیتا ہے، اس وٹے نال کیتا ہے، اس خون بہایا، ادھی باری اللہ کیوں نہیں منع کیتا؟ وہی آ جانی چاہیے نا۔ میری نعمتاں بابے تروڑ دیتی نے، ککھ نہیں چھڑیا منہ دا، میں نعمت اتنی قیمتی دیتی نے، میرا محبوب منع کرو اس نو۔ نبی نو نہیں پتہ کرن بے کہ بابا غلط پیا کردا ہے، زندہ دی یاد وچ خون نہیں بہانا چاہیے۔ کسے نے دوڑان دے چل وہی ناس تیری سپیڈ چنگی ہے، 5واں ہاتھ نہ مارے بابے نے پال لے۔ نبی بندہ ٹوریا وے منع کرن واسطے میرا قتل معاف ہے، اللہ ممانت دی وہی کیتی ہوئے میرے گل کپڑا پا لے، اگلی گل تیریاں کتاباں چ نہ ہوئے پھر بھی میں مجرم ہاں۔ رسول ممبر مدینہ تو کھڑے ہو گئے، اٹھو صحابہ ہٹو مجھے رستہ دو۔ ادھے صحابی انجا پہ دے یا رسول اللہ کون آ رہا جے؟ فرمایا ہاں کوئی نہیں رہا، مجھ محمد کو کرن سے خوشبو جنت آ رہے، خوشبو سبحان اللہ، بدت نہیں۔ یہ مطلب ہے جتھے عاشق رہندے ہون نا اتھوں بدتاں دی خوشبوئیں نہیں آمدیاں، جنت دی آمدیاں۔ سبحان اللہ۔ نہیں جی زندہ دی یاد وچ نہیں جی رونا چاہیے جی، نہیں زندہ دی یاد وچ کربلا لے شہید نے، شہید زندہ ہوندا ہے، وہ اعلیٰ مقام تے پہنچے نہیں تے رون پیٹن لایا نے۔ یہ یعقوب علیہ السلام اللہ دے نبی 40 سال زندہ یوسف دی یاد وچ روئے نے یا مردہ یوسف دی یاد؟ میرا کوئی سنی بھائی بیٹھے تو پلیز میری بات اپنی ذہنی جگہ دے۔ 40 ورے 40 سال پارٹ آف لائف، ایک زندگی دا حصہ ہے، تے ہولی ہولی بھی نہیں روندے یا اسفاہ علی یوسف، ہائے میرا یوسف۔ زندہ دی یاد وچ ہائے یوسف کر کے رونا جائز ہے، کربلا دے شہداء زندہ نے انہاں دی یاد وچ ہائے حسین کر کے رونا بدعت ہے۔ 40 سال اتنا روئے نے کہ اکھاں دی بینائی ختم ہو گئی، اے بلیکنس ختم ہو گئی، وائٹننگ آ گئی، اکھاں چٹنی ہو گئی، وب یزت عینا ہو، بینائی ختم، اکھاں سفید ہو گئی، دس دے کچھ نہیں، اتنا روئے نے۔ تلا گنگ بیٹھا ہے میرے سامنے، ملا ہے تے دسدا ہے 40 سال روندیاں لگے نے بینائی مکدیاں،
یہ جدن ٹھیک ہوئی ہے کتنے سال لگے؟ ڈاکٹر کو گئے نے آپریشن ٹریٹمنٹ سال ڈیڑھ لگا ہے. سکنٹ رکھ مولوی دے سر تے قرآن. ایک ہی معجزہ کی ہویا او جی قمیض دا کپڑا اکھاں تے لایا سی. کتھوں آئی ہے قمیض؟ جی مصر وچ پتر بھیجی سی. اگوں ویکھو نبی دا ایمان کتنا ہے. بھیجن والا بھی نبی اکھاں تے لان والا نو ایک بھی وچ مولوی نہیں. ہائے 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 سوچنا ہی دے وچ کی ہے. کتنا ایمان ہے نبی دا نبی تے. ابا جی ہے قمیض ٹوری نے تے آکھیا نے ابا جی نو آکھن اکھاں تے لان. انہاں کو لو بسم اللہ اے این لائی بالکل بنائی ٹھیک. مقدیاں 40 سال لگے نے ٹھیک ہوندیا سکنٹ بھی نہیں. اور نہیں داد دیں گا تے شاہ نو اندروں تکلیف تے ہونی ہے. محنت بڑی کیتی ہے بندے بولے کیوں نہیں؟ نہ تسی تھکے ہو نہ بھوکے ہو. خمسے دی مجلس سے گھنٹہ ڈیڑھ ہو پہ جاندے ہو. دادا نال نہ تسی لینٹر پانے نے نہ راتی سون لگیاں تسی داد لینی. وہ ساڈا ہی حصہ ہے تے دے جاؤ جڑا میرا حصہ بندا ہے. پتر دی قمیض لائی اکھاں تے نبی نو شفا مل گئی ہے. ڈب کے مر جا ملا. پتر دی قمیض دا کپڑا نبی نو شفا دے سکتا ہے. غازی دا علم شیعہ نو شفا نہیں دے سکتا. تیرے ہاتھ سلامت بھائی. اچھا بولو ہے بہت شکریہ بہت شکریہ. یہ مطلب ہے کپڑے بچ بھی شفا ہے اگر نسبت آلہ نال ہے. یعقوب نبی دے پتر دا قمیض دا کپڑا نبیوں نو شفا دے سکتا ہے. مشکل کشا دے پتر عباس دا علم دا کپڑا شیعہ نو شفا نہیں دے سکتا. نسبت ویخ تو غلاف کلا گنگ مارکیٹ چو کپڑا لیا کے بے نماز درزی کو سلائی کرا کے ایک دن قرآن نہ لا کے تو چمدہ پھرنا. ہاں نبی دی امت نو گمراہ کر. مولوی میں ایک دن غلاف رکھیا قرآن نال ایتھے لا کے رکھ دینا. آ کر وضو غلاف ہوتے پیر رکھ دے. عرشاں تو آئے غلاف فرشتے سلائی کیتا ہے. میری مارکیٹی چو غیر معصوم دکاندار کو آیا محلے دے بے نماز درزی سلائی کیتا ہے. عام کپڑا ہے ایک دن قرآن دا غلاف بنے. مولوی رکھ ہوتے پیر رکھ. توبہ توبہ توبہ. درزی نہ ویخ دکاندار نہ ویخ تھان نہ ویخ کپڑا نہ ویخ نسبت ویخ نا. سما اور رسل الکتاب اللذی نستفیناہو من عبادنا. وراثت نال کپڑا منصوب ہوئے تے او دی عزت واجب ہے تے وارث نال علم منصوب ہو جائے. مل گیا پتر ہی. 40 سال دے بعد پیو پتر دی زندہ ملاقات ہو گئی. غلطاں میں ممبر تو اتار دے مجمع چو کھڑے ہو جا شاہ ڈنڈی پہ مارنا. 40 سال رو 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 کے اکھاں تے قمیض پہنچی لائی بنائی ٹھیک ہو گئی. پھر یہ بنو اسرائیل جڑے نے یہ مصر جڑے شفٹ ہوئے نے نا یہ جناب یوسف دی وجہ یہ اصل شام ہی نے. یہ بنو اسرائیل ساڑھے کزن نے. چلو میں دسنا جناب ابراہیم دی نسل دو طریقے تو. جد ابراہیم نسل دو طریقے تو. ایک جناب اسماعیلی چوں ایک جناب اسحاق چوں. دو بیویاں نے نا. جناب حاجرہ دے بیٹے جناب اسماعیل جناب سارہ دے بیٹے جناب اسحاق. یہ جناب اسماعیل دی نسل چوں ایک کوئی نبی آیا باقی وسیع آئے نے ساڑھے مصطفیٰ ہے. جناب اسحاق دی نسل چوں 600 نبی تقریباً آئے. ہاں یہ پھر جناب اسحاق دے پتر ہوئے نے جناب یعقوب. یعقوب علیہ السلام دا دوجا نام اسرائیل. انہاں دے 12 پتر ہوئے نے بنو اسرائیل. اسحاق دی لڑی چو بنو اسرائیل نے. ابراہیم اسماعیل دی لڑی نہیں آنا آپا سے. بولے کیوں نہیں تسی؟ انہیں جھگڑالوں نے بڑے گڑبڑ کر دے جنہاں سکا برا مارے ہے. بولو تے صحیح تو چپ کر دو تو میں لمبا ہو جاؤں. اے جناب جس لئے مصر آئے تے بادشاہ بنے تے شام رہندے.
بنو اسرائیل انہوں پھر جناب یوسف علیہ پھر بھائی بھی آ جاؤ تو بابے نو لے آؤ تو پھر اتنے آ گئے میں پتہ نہیں کتنے اپڑیا تو کدھر لا دیتا جنہوں پھر ملاقات ہو گئی 40 سال بعد پیو پتر دی ملاقات ہو گئی بنائی ٹھیک ہو گئی یہ شفٹ ہو گئے مصر تے اج ملاقات ہونی ہے جناب یوسف باہر آئے تے بابا جناب یعقوب پتر نو ویکھ کے بڑا ہی ڈر ہوئے ابا جی ٹھیک تھا ویکھو میں بادشاہ بنے جے مصر دا لا کے گل رو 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 کے فرمایا بادشاہ تے مصر تین پتہ ہے میرے 40 سال کی میں لگے تیری قسم ہے میرا پتر میں دن بھی اوکے گزارے نہیں تے راتاں بھی اوکے بندہ ہی اچھا بجو میں ٹھیک ہوں بس کرو فرمایا بس کرنا تینوں نے پھر کیتا بھائیاں کے کیتا پھر سنا نبی نہیں جان دے ہوں پتہ لگے آل محمد ساڑی مجلساں کیوں دان دے نبی پھر سننا چاہتے ہیں پھر سنا ابا جی وہ لے گئے کھڑان دے بانے اتھے جا کو نہ پھر ماریا شاریا کمیز لا کے کھوئی سڑ دیتا ایک آخیا قتل کرو انہوں دوجے آخیا نہیں پھر بھی پیو دا پتر ہے سٹ دیو سو وہ پھر قافلہ ڈو لٹکایا پانی واسطے بچ میں نکل آیا اس دور وچ غلاماں دی خرید و فروخت ہوندی ہے جیڑا سونا بچہ ہوندا اتنی قیمت زیادہ دی اس سالارے قافلہ ویکھو سکے اتنا مال منافع نہیں دینا جتنا بچہ دے گا مصر جا کے بیچیں گے ابا جی وہ یکلوش اس دا کوئی نوکر آئی حبشی آئی ادھی کسٹڈی چ اس میں دے دیتا اس میں اٹھتے بٹھا دیتا قافلہ ٹور پیا مصر آل رستے چ بنو اسرائیل قبرستان آ گیا تے اتھے پھر میری ماں دی قبر آئی ابا جی میں اتنے اپنے آپ کو گرا دیتا قبر وہ قافلہ آگے نکل گیا 15-20 منٹ دے بعد رولا پہ گیا بچہ کتنے بچہ کے وہ میرے کارواں یکلوش حبشی نے اس آخیا میں تیرے کو لینا ہے بچہ وہ قیمت دینی ہے یا بچہ کتنے ہی کیوں بے دھیانی کی ابا جی واپس آیا نسدا جنگل ہی ہوئے گا میں کتنے نسنا ہی میں پھر ماں دی قبر تے بیٹھے ہی تے غصے وچ آئی ابا جی وہ اس آمدہ میں نے پھڑ لیا ایتھے آ کے یوسف علیہ السلام چپ کر گئے فرمایا میرے الویخ تے اگلی گل کر ابا جی اگے بھی تسی روندے رہے ہو تے چوکھا رونا جے فرمایا ہاں میں وہی گل پوچھنا چاہنا اس کے کیتا یقین کری میرا سنی بھائی 40 سال گزر چکے نے اس واقعہ نو پتر دی زبانی یعقوب سن دن پہ کی ہویا ابا جی غصے چایا اس دووے میرے ہاتھ ایک ہاتھ چ پڑے ایتھو لیا کہ اس میں چاٹ مر ادھی انگلیاں دے نشان 10-12 دن میریاں رخساریاں تیرے سونا جناب یوسف تے پھلاں تو نرم تے حبشی دا ہاتھ لگ گیا ابا جی پھر 10-15 دن بعد ٹھیک ہو گیا میں موت آجے تلگنگا لیا اگر میں اپنے کلو بھرتی پیا کرنا 40 سال بعد پتر سنایا اس چاٹ ماری یعقوب دی چیخ نکل گئی آسمان علموں کر کے دینا میرا لاؤ دا ہاتھ نہ رہے جس میرے پتر نو ماریا مر جانا ہی ایک دن نبی دی کچاری تو ہی ہونا ہے تو میں بھی ہونا ہے اتھے کی حساب دیں گا یعقوب نبی دے پتر نو ایک تماچا لگے 40 سال رونا جائز ہے لیا قرآن میں سر تے رکھ دینا کربلا تو لے کے شام تائیں شمر حسین دی دھینو تماچے مار گا اتھے ہسنا چاہیے اسی رویت بدت حرام ہے نبیانو تے پتر دی چاٹ نہیں بھول دی پتہ نہیں کتنا ماریا کربلا تو شام تا تے سب تو چھوٹی حسین دی دھی معصومہ پاک سین دے بارے میں پڑھیا ہے کہ جس لئے قافلہ لے کے ٹورے نے 11 محرم نو کربلا تو شام والے پاس 120 مستوران ہے یہ 84 بچہ ہے یہ بی بی پاک معصومہ صلوات اللہ علیہ ہان دیاں ہور بھی بچیاں نے کلی معصومہ ایڈی چھوٹی نہیں اس آن دیاں ہور بھی بچیاں نے کتے دے پتر تلاش کر کے حسین دی دین مار عرب دی گرمی دوپہر بغ دیئے تے پھر شامیاں نے لا کے نا آپ تھلے بے کے سائی کر لیندے نے گرمی ہیں جانور تھلے قرآن دی قسم میرا سنی بھائی نبی دیاں دیاں نو دپاں تے بٹھا دو کدی سن سمجھتے صحیح نا اسی غلط آ حسن علیہ سن میں حسا لے یار کیا نبی دا کنبہ نہیں جی میں بدل کرنا تو نبی دا کلمہ نہیں پڑھیا کوئی تعلق نہیں تیرا رسولنا تیرے واسطے مولوی اہم ہو گیا کیڑا ماں پتر جمعے ہیں جڑا کل حسین دے نانے دی شفاعت تو بارو بار جنت ٹور دے کل نہیں منتاں کرنی ہے یا رسول اللہ میری شفاعت کر دو رسول تیرے کو پوچھے گا تیرا موٹر سائیکل تو ڈگ کے مرے تے پٹن لا پے میری تے دھینو سارے راہ مار دا رہے
کی جواب دے گا یار تو؟ ساری زندگی مولوی دی مننی، کدی سید دی بھی من لے، کدی تے سوچ لے یہ جتھے کہ بچے بیٹھتے ہیں بی بی پاک انہاں وچ بیٹھ جاندے ہیں، زانو آتے سال آ کے تین کر لیں ویکھی کوئی نہ۔ میرے امام دی قسم میں کتا حرام زادہ زل جوشن ٹردا ہے تے پھر دے آدھا کتھے حسین دی دھی کتھے، او بیٹھی اٹھا کے پھر مار دا۔ ایک دن صابر بابا دی صابرہ بیٹی پوچھ لے او ظالماؤں میں اتنا کیوں مار دے ہو؟ میں تے روندی بھی اچھا کوئی نہیں، میں تے شکایت بھی کوئی نہیں لاندی، میں اتنا کیوں مار دے ہو؟ یہ بغیرت ہس کے عرب دے لوگوں دی ایک عادت ہے یہ جڑے تاریخ دان بیٹھے ہو تانے مار دے آن، تانا مار کے تین کتنے مارنے اسی تے تیرے پیوں نے مارنے۔ معصومہ پاک فرمایا بابا میرا سانگ تے مار دے تے منو۔ ایک کتے دا پتر ہس کیا دا آج دسی اسی تین کیوں مچوکھا مارنے؟ تیرا پیو بڑا صابر ہے، اسی علی اکبر نے برچی ماری ہے اندروں نہیں ڈگا تیرا پیو، رویا ہے لیکن اندروں مضبوط رہے۔ اسی قاسم زندہ ہی تے لاش تے گھوڑے بجائے نے، چوندا رہے ٹکڑے روندا رہے لیکن اندروں ایڈی تکلیف نہیں سوئی۔ غازی دے بازو لائے نے، بڑا حوصلہ ہے تیرے پیو دا، بازو چاہ کے ٹرے ہے لیکن اندروں ایڈا درد نہیں سویا۔ آدھے 6 ضرباں میں پوری طاقت نال ماریاں نے، اف نہیں کیتی حسین نو، درد نہیں ہویا۔ آدھے میں حیران ہو گیا انہوں درد کیوں نہیں ہوندا؟ آدھے تے تو آئیے 6ویں ضرب تے میرے خنجر وچ ہاتھ پائے نا، ادھر پتہ لگا انہوں پتراں دیاں برچیاں دا تے درد ہی کوئی نہیں۔ انہوں اکبر دی جوانی دا کیڑا درد ہے، غازی دے بازوان دا ایڈا درد نہیں۔ تو میرے خنجر وچ ہاتھ پایا ہے چھڑان واسطے، تماچا 3 ماریا، تڑپیا حسین ہے۔ جڑا اکبر دی جوانی تے نہیں تڑپیا، تیرے تماچے تے تڑپ کیا دا ہے، او ظالماں میں مار لے میری چھوٹی زہرا یہ نہ مار۔ ادھر دا سی محاسبہ کر لے، جتھے انہوں تڑپانا ہے انہوں مارو، لگ دی تین نہیں تڑپ دا ہوا ہے۔ پھر بابا دی محبت اچ تماچے جھلدی جھلدی شام آ، بابا دی قتل دی چشم دی گواہ، پیو دی عزادار بیٹی، بابا دی ماتم دار بیٹی، حسینیت نو رنگ لان علی معصومہ۔ اس بہن بھرا بڑا کردار ادا کیتا کربلا دی جنگ، علی اصغر نو کے سلام تے معصومہ رسیاں پا کے 1400 میل ہر باز ضمیر دا ضمیر جھنجوڑ کے دسے ساڈے ال ویکھو جنگ نہیں ہوئی ظلم ہویا جتا۔ زندان شام آ گئی، روندیاں ساریاں نے، زیادہ معصومہ روندی۔ اگر میرے کو پوچھو تلا گانگا لیوں شام فتح کر گئی حسین دی دھی دے وین، نہیں روندی ہے شام حل آئی تے کتا تختاں تے بہ کے تے محلانچ پریشان، نیندی دی مک گئی۔ ایک دن بلا کے سجاد نو آدھے روز شام ہی زلزلہ ہوندہ، گل کی فرمائے میری بہن روندی، ادھر روندی آواز تے کدی نہیں سنے اینی نہیں۔ سجاد نو شام مکایا، ٹھڈا صاحب ہر کے اندر ظالماں یتیم اچا نہیں روندے، اور جناب ابوالفضل العباس دے بعد سیدان دے بچیاں رونے چھوڑ دیتا، یتیم نو پاک ہوندہ میں کنوں سناواں، میری کنوں سن لے۔ معصومہ نے اچھی آواز وچ رونا چھوڑ دیتا ہی، فرماندے نے ہائے کر دی، ہائے بابا خدا دا عرش حل ہے، یتیم دی ہاں نال اللہ دا عرش حل۔ اللہ کسی طریقے چپ کر دی ہے، فرمائی کوئی طریقہ ہی سار دے بابے دا، بغیرتاں نہ مار کے دے سار وے کے تے ہور اس رونا ہے نا، جگر تے ہاتھ رکھ کے دینا او بے دردہ دی پیو دا کٹیا سار وے کے زندہ رہنا ہی تے رونا ہی نا۔ ابراہیم نام اسپائی نہ دے نسار انج مردیت مر جائے، ہر ممکن انہیں کوشش کی تھی کسی طریقے مر جان، انہیں جان کے اس حویلی کہ زندان نہیں جتے سیدزادیوں نے قید رکھے ہیں، پرانی بسیدہ مکان ہے، اس دور دے موسم دی تبدیلی نال چھت گر چکا ہے، دیواراں گرن والیاں نے، انہیں اندر علی دیاں دیاں اتھے کر دیتی ہیں کہ اج گری دیوار کل لکھاں گے کاندھ ڈے پی سانتے پتہ ہی کوئی۔ قرآن دی قسمیں جس لئے اندر آئے نا شہزادیاں
تے سجاد آدھے نے بچھو ٹھوئے سپ نسے نے او پردے کرو نبی دیا او اپنے اپنے بلائیں کو جاؤ رسول دیا دیا ادھا لے جا سر جس لئے مر گئی تے سر واپس کر دیں ہاں سجاد لے چلیں اتھے رہندی ہیں تیریاں پھپیاں ماما ہور بھی سوائے اس بچی دے ہور کوئی سر حسین دا چاہ کے نہ وین کرے ورنہ میں سپاہی درندے تازیانے دے کے اندر بھیج دیاں گا فرمائے نا اندر کسی سپاہی نہ بھیجی میں حسین دا پتر وعدہ کر رہا صرف معصومہ ملے گی میریاں پھپیاں دے سران دے غلاف کوئی نہیں ہوں سپاہی اندر نہ ٹور ادھا ٹھیک ہے پھر جلدی واپس کر دی سید الساجدین سر لے کے زندان نکھا پہلی نظر حسین دے سر تے مسافر شام دی پئی ایک کونے چ بیٹھ گیا نے نبی زادیاں آن دی ماں اٹھی اٹھو کھڑیاں وہ مہر نبوت دا سوار آ گیا ہر بی بی ہاتھ ہے بسم اللہ اکبر دا بابا علی اصغر دا بابا علی قاسم دا بابا میں چاہواں ایتھے ہاتھ کیتیاں نے سجاد اتھے رات رو کہہ دے نہیں اماں کو نہیں جو ملنا کیوں سجاد فرمائے میں وعدہ کر رہا ہوں اماں انہوں پکے بہن بھرا دا سر وے کے رانا ہی کوئی نہیں تازیاں نے دے کے سپاہی اس کھلوائے نے اماں تسی ہاتھ لو گے یہاں پیو ظلم کریں گے میری سہن پتر دی داڑی تلے ہاتھ رکھ کے دی ماں صدقے نہ رو ٹھیک ہے کوئی ہاتھ نہیں لائیں گے تم سجاد وعدہ کر آئے نا ٹھیک پھر میں نہیں رون دی آسمان المو کر کے دیو میرا سمیع بصیر اللہ جی میں تم راضی ہیں میں انہی راضی ہوں ساریاں پیا دی کسے نہیں ہاتھ لانا میرا سجاد وعدہ کر آیا حسرت نال بہن ویکھ رہی ہے بھرا دا سر بے دردہ تم پیانا رونا گناہ ہے کر اندازہ بہن دے سامنے بھرا دا کٹے اثار آوے ہاتھ نہ لا سکے ہسنا چاہیے دی سن بھی ہسا تے سر کیوں لے کے فرمائے معصومہ ملنا ہے حسرت نال بی بیاں کھلو کے ویکھن لپیاں اج دھی ملدی کی میں بابا آدھا کے تلا گنگا لیا سجاد ٹر پیا جیویں جیویں قریب آیا حسین دی دھی مٹھیاں تے لیٹ دی آئیے علی زین العابدین آدھے نو اٹھنا بابا ملن آئے لکھ سجاد کتھے لکھے آئے پیو ملن آوے دھی نہ کھلوئے تیری قسم جدن دا بابا آیا میں کوشش بڑی کیتی ہے میں نے اتنا ٹرایا نے میں 4 سالہ چ بڑھڑی ہو گئی میریاں ہر سر دیوال سفید اٹھن دی طاقت کوئی نہیں منت لا سجاد جے بابا آگے ملنا میں کوئی نہیں شریف شریفاں دے ادھار لہن دے میں بابے دا کوئی ادھار لانا کیڑا ادھارا دیئے ساری زن ستیاں منت لا جڑے صحابہ کی رہ گئے 1400 میل نہ تھکویا بابا من دے میں پیونو سینے تے سماوا قیامت دا منظر آئی انہا للہ پڑھ کے بلا تشبیح سجاد بابے دا کٹے اثار ماں دے ہتھاں تے رکھے بابے دا سر دھی دے ہتھاں تے آیا رو نہ رو تیری مرضی ایک واری ذہنچ نقشہ بنا 4 سال دی دھی ہوئے پیو دا کٹیا سر سامنے آوے روندی اکی جو تھوڑا دس دے ویکھے سجے دیا ظلفاں کھبے دیا سبجے اب رو کٹے ہوئے لب زخمی نے گردن بے ترتیبی نال کٹی ہوئی ہے جیڑا پہلا وین کیتے دھی آلے بندے دی آئے نکل ویسے موت مورا کیا دیو جنت دیا پوشاکاں پاونا لیا ایک واری دھی دی پوشاک ویگ اور جبریل دے پراتے سمنا لیا ایک واری دھی دا بستر ویگ رو رو کے پیا دیئے دھی رول گئی ویچ سفران دے اسمت دا پاک نگینا سب چھوٹی کہدن اللہ مان بھائی اللہ مان بھائی میں صدقے ہوں میری حیثیت تو زیادہ تو سرو لے تیرے تے کرم بہن بھرادا تیری وجہ تو میں نے خیرات مل گئی میں ایک اور سنبھل کے وین کراں تلا گنگا لیا بچپنی چ دھی چھوٹی دا پیار پیو نال زیادہ اپنے ویڑیاں تسی ویکھیا ہو سی باقی دھی پتراں تو چھوٹی چھوٹی تیری دھی ہے باقی بہن بھراؤ دے وڈے نے نکی دھی بہن بھراواں دے سامنے گھارا سامنے دس دی بابا میرا زیادہ
پیو آیا پہلے جھولی چ مل بہ سی کھیڑ دی پیو نال زداں بابے نال کر دی اگر ماں جھڑک دیتی ہے پیو گھر آیا بابا اما نو بلاؤ اس میں نہ جی کیوں مارے تسی گھر کوئی نہیں میں نہ مارے وڈے بھائیا جھڑک دیتی ہے بلاؤ بھی انہوں پوچھو بڑے مان تے دعوے ہوندے نہیں دھیاں نو پیواں نال قرآن دی قسم سارے دن دیاں شکایتاں کٹھیاں رکھ دیاں نے بابے نو دسنی ہے کیوں تلا گنگا لیا فطرت دا قانون ہے جتھے پیار ڈھیر ہوئے اتھے شکایت لگ دی ہے اگر تھک نہ پیاویں شام دا زندان ہے مدت دے بعد بابا ملن آیا ہے دی پیو نو کہ جڑی پہلی شکایت لائی آدھی ہے بابا تیرے بعد شمر بڑا مارے بابا سارے راہ ماردا ہے من بن پلان اٹھا تے مرحبا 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 میں نے اٹھا تے بہایا نے بابا رسیاں نال بنیا نے بابا تازیہ نہ اٹھنو تھوڑا لگدا ہے تیری دھی نو زیادہ لگدا گلاں کر دی آئیے بابا شامیاں دے ہاتھ بڑے بھاری نے بابا دے ہاتھ تے لوہے دی مندری آئی جی دی وجہ تو میرا منہ زخمی ہو گیا دھی دے وینان مظلوم کربلا دی اکھل لیے میرا پتر میں تیریاں سننا آیا پیو صدقے میں نہ حوصلے نال سنا بابے دی داڑھی تلے رکھا ترکیا دی ادھن آئے جدن زندگی مک گئی آگے کچھ میرے کولو سن لے کچھ میرے گواہ کول پوچھ لے شبیر دے سر پرواز کیتی ہے کون ہے تیرا گواہ بابا ٹھتی آلا پردائی ساریاں گلاں دی پیو نو جھولی کیتیاں نے گواہاں دا نام آیا کم دے ہتھاں تے سر چایا ہے چہرے دے برابر کر کیا دیے جے گواہ ویکھنے نی رخسار گواہ ہن دھی تیڑی دے جڑے شامیاں ظلم کمائے پہلے دور لالے آفرین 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 اچھا چلو ایک وین میں ہور کراں میرے حصے تو سونی خیرات مل گئی بانی مجلس ملک شانی دی مالک زندگی دراز کرے احباب نال آباد ہوئے مقدی ہے میری مجلس ہولے ہولے وین کر دی بابے دے سر تے جھک گئی امام مبین دا مشتاق سجاد سب کو جان دینے ساڑھے تین دکھ پہنچان واسطے فرمینے نے رومن بند کرو لگ دے متان دی جاگی ہوئی بابا ملے میری دین نہیں لڑا گئی مٹیاں تے تڑپ کے رباب آدھی ستی کوئی نہیں میں ماں جان دیا تی اماں چپکا کر گئی ہے فرمائے میں نے پتہ ہے کندیل اسلام مندے کعبہ دی بوجھ گئی ہے شاہ میں چالے معصوم آفرین آفرین یار غریب تو غریب دے گھر بھی جنازہ ہوئے بندے منجی تے رکھ دیں آ میرا سنی بھائی رومن آلیا تے ساڑھے نار رو حسن آلیا تے میں نے بھی حسا جنت دے بادشاہ پیو دی دھیدہ جنازہ زندان دیا مٹیاں تے پہ چار پائی کوئی نہیں بیبیاں دے وین بلند ہوئے شامل آلی اٹھ کیا دی تو مکان دے نہیں ہے ادھی جنہی میں ملازمہ میری ایکو ڈیوٹی ہے قید خانے چے اگر کوئی عورت قیدن مردی ہے غسل و کفن میں کرنی ہے میں نے بادشاہ حاکم دی ملازمت ہے دا نام آیا پہلی واری علی دی دھی دے چہرے تے جلال آ گیا فرمایا خبردار ہو شام آ لیا حسین ران دیو میں نے غباس بنن تے مجبور نہ کرو تیری کیڑی ضرورت ہے تو میری معصومہ نو ہاتھ لائے تو نہیں جان دی معصوم نو غسل معصوم دیندا اللہ دا قانون تسی نہیں توڑ سکدے اگے قدم نہ رکھی ورنہ میں جلال چاہو ایسا تلا گانگا لیا میں ممبر دی قسم شامی عورت حیران ہو کہ دی ہیں قیدن بی بی تم کوئی زادی سید زادی ہے میری سین دا آواز آیا ہاں میں محمد مصطفیٰ دی دھیاں محمد دا نام آیا ہاتھ بن کیا دی قسم چوال ہے اج پتہ لگے تو مدینی والے نبی دی دھییں سال ہو گئے ساڑھے مرد گھرائیں جا کے دس دینے کسے باوی دیاں بہنا قید نے جے تو محمد دی دھییں کدی میں ہاتھ نہ لاواں سیزادی ہے اتنی اجازت دے میں معصومہ دا منہ بیکھا فرمایا ویکھ لے تلا گنگا لیا معصومہ دی زیارت کر کے شامی عورت پٹ دی بار آئی ہے رو کیا دیو قیدن بیبیاں بچی دی ماں کیڑی ہے کیوں آدھی ہے میں کوئی گل پوچھنی ہے رباب آدھی ہے میں اکے پوچھنا ہے آدھی ہے تو مائے دس تیری دھینوں کیڑی بیماری ہے کنا چرات جاری ہے چہرے تے نیلے کالے داغ نے رباب رو کیا دیے مریضہ کوئی نائی علی اکبر دی جاگیر دے وچ
نو شمار تماچے مارے اور اس پیو دی لاش ماتم حسین ماتم میرا اللہ قلیل عبادت قبول فرما بانی امری توفیقات اضافہ فرما مجالس خمسہ انہاں دا اہتمام و نزور و ہدایہ اپنی بارگاہ قبول فرما بانی مجلس دی رزق کی مزید وسعت عطا فرما جتنے حاضرین و سامعین دامن چدعا وقت دن معصومہ بنت الحسین لواسطہ تمام دیاں بیٹیاں دے نصیب اچھے فرما دکھاں درداں تکلیفاں تو محفوظ فرما اس نگری نو تا قیام قائم آباد و شاد فرما سنی شیعہ نو اتفاق عطا فرما وارث صف ازا وارث خون حسین امام العصر دا جلدی ظہور فرما رب